السلام علیکم۔ الحمد للہ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبو اور عزیز ساتھیوں، آج دا عظیم الشان پروقار اجتماع اور پروگرام جس دے اندر تسی حضرات کافی دیر تو مرکزی جمعیت اہل حدیث اور اہل حدیث یوتھ فورس دے قائدین اور ذمہ داران انہاں دے خطابات سماعت فرما رہے ہو، اور جس حوالے نال آج دی یہ کانفرنس انعقاد پذیر ہے،
اور واقعتاً ہی زندہ قوم اپنے اسلاف دی خدمات نو ہمیشہ یاد رکھتے نے، اور جو قوم اپنے اسلاف اپنے اکابرین انہاں دیاں خدمات نو بھلا بیٹھتے نے، ایسیاں قوم جو اپنے اکابرین دی خدمات دا اعتراف نہ کر سکن، کہ جنہ ساری زندگی اللہ ذوالجلال دی توفیق نال قرآن دا پیغام، نبی پاک دی حدیث دا اعلان کریا بستی بستی نگر نگر شہر اس پیغام نو لوگاں تک پہنچایا۔ میری مراد جماعت دے عظیم بزرگ عالم دین، اور سال ہا سال تک تواڈے شہر جنگ دے اندر کتاب و سنت دے پیغام نو لوگاں تک پہنچان والی شخصیت حضرت صاحبزادہ حافظ عبدالعلیم یزدانی رحمت اللہ علیہ، اللہ انہاں نو کروٹ جنت الفردوس دیاں بہاراں نصیب فرما، اور رب العالمین جتنے ساڈے اکابر علماء کرام جو کتاب و سنت دا پیغام سناندے اس دنیا تو چلے گئے، اللہ سب نو اپنے جوار رحمت دی اندر جگہ عطا فرمائے۔ میرے بھائیو، میرے برادر، ایک بات ذرا ذہن نشین فرما لو کہ اس دعوت، اس مشن، اس پیغام، اس اعلان، کہ جس پیغام اور اعلان نو حضرت یزدانی رحمت اللہ علیہ ساری زندگی اپنا اوڑھنا بچھونا بنایا، ساری زندگی اللہ دا پیغام لوگاں دے کناں تک پہنچایا، اس پیغام نو اللہ ذوالجلال والاکرام نے اصل دے اندر انبیاء دی دعوت بنایا، اس سے ہی پیغام نو اللہ نے انبیاء علیہ السلام دا مشن بنایا، اور اس دعوت دے بدلے انبیاء علیہ السلام قدم قدم تے امتحان، قدم قدم تے آزمائشاں، ہر قدم تے پریشانیاں، ہر قدم تے مصائب و آلام دا سامنا کرنا پیا، اور پھر درجہ بدرجہ بالترتیب اللہ ذوالجلال جدے کولوں ایک کتاب و سنت دی دعوت دا کام لیندے رہ، امتحاناں چو پریشانیاں چو گزردے رہ۔ اور اے بات میں نہیں کہہ رہا، خود اللہ دا قرآن اعلان فرما رہا ہے۔ آؤ ذرا قرآن دے الفاظ تے غور فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت و اعلان فرما دیو، فرمایا وَلَا نَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ۔ یہ قرآن دا پیغام ہے، قرآن دا اعلان ہے۔ دعا فرماؤ اللہ ساڈا سارے دا سننا، سنانا، آنا، بیٹھنا اپنے دربار اندر قبول فرما لے۔ ہولی ہولی آمین آکھیا جی، ذرا تھوڑا جا ہو رہا ہولی آ چانگا لے بیگ گیر تے چلن لگ پین۔ ہاں ماشاءاللہ، اے دی ایکو بند کر دو جی، ایکو بیس بالکل بند کر کے سادہ ذرا آواز ٹھیک کرو۔ ماشاءاللہ تسی بڑے خوش نصیب لوگ ہو، اللہ ذوالجلال نے اپنے گھر وچ آن دی توفیق عطا فرما دیتی ہے، اور اللہ اپنے گھر میں تسی اپنے گھر چ آن دی دعوت یا اجازت انہوں دینے آ جدے نال ساڈا کوئی تعلق واسطہ ہوئے، اور اللہ بھی اپنے گھر دے اندر آن دی
اس نو ہی توفیق عطا فرماندے نے جدے نال رب العالمین بھلائی دا ارادہ فرما لیندے نے۔ اللہ سانو دین دی سمجھ عطا فرما دے۔ اور جن دوستان نے اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، خصوصاً ساڈے پیارے بھائی اور ساتھی چوری کاشف قدوس حافظہ اللہ، اللہ اور نصیتنا لمبی زندگی عطا فرمائے، مولانا بدر نصیر سلفی اور انہاں دے رفقا، مرکزی جمعیت اہل حدیث دے احباب، یوتھ فورس دے نوجوان، اللہ سب دیاں کاوشاں محنتاں اپنے دربار اندر قبول فرما لے۔ غور فرمانا، فرمایا والا نبلونکم بشیء، پتر ایکو بند کر دے، بیس بھی بند کر دے، ایکو بھی بند کر دے، آواز ذرا ٹھیک کر دے۔ فرمایا والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین۔ اللہ ذوالجلال فرماندے نے اسی اپنے پیاریاں دا امتحان لینے اور اس واسطے کائنات دے امام علیہ السلام دا فرمانے گرامی آپ فرماندے نے اللہ ذوالجلال والاکرام جنہ زیادہ اپنے بندیاں دا امتحان کر دینے اور چنگ والے او ساتھیو جنہ اللہ دی رضا دی خاطر دکھ زیادہ آئے گا، اللہ دی رضا دی خاطر پریشانیاں زیادہ آن گیا، اللہ دی رضا دی خاطر جن امتحانہ چو زیادہ گزرنا پے گا۔ اینو معمولی نہ سمجھیا کرو تے پریشان بھی نہ ہو جایا کرو کہ لو جناب سارے دکھ ساڑے لئی رہ گئے نے، ساریاں پریشانیاں ساڑے لئی رہ گئیاں نے، ساریاں آزمائشاں ساڑے لئی رہ گئیاں نے، گھبرا نہ جایا کرو۔ اے پیارے پیغمبر علیہ السلام نے ایک لطیف جا نقطہ یہ دے اندر بیان فرمایا، آپ فرماندے نے دین دی خاطر جنہ دکھ وعدہ جائے گا اونا اللہ بندے نو اپنے قریب کردہ جائے گا۔ جنہ پریشانیاں تے امتحانہ دا زیادہ اللہ دی طرفوں زیادہ امتحان ہونگے، رب العالمین اپنے بندیانوں اونا اپنے زیادہ قریب کر دے جانگے۔ اور ایک ہوئی وجہ انبیاء علیہم السلام دیاں زندگیاں دیکھو، ساڑھا ایمان تے عقیدہ کہ ساری اولاد آدم جو اللہ نے انبیاء دی جماعت نو افضل تے آلہ بنایا، پھر سارے انبیاء جو اللہ ذوالجلال نے پیارے مصطفیٰ نو سب نالوں افضل تے آلہ بنایا۔ آپ فرماندے نے جننے دکھ سارے نبیاں نے برداشت کیتے نے، دین دی خاطر جنیاں تکلیفاں سارے نبیاں نو پہنچیاں نے، اونیاں کلے میں محمد نو پہنچیاں نے۔ یعنی پیارے پیغمبر علیہ السلام تو ود کے کائنات اندر اللہ نے دوسری شخصیت کوئی نہیں بنائے، اللہ نے ہستی کوئی نہیں بنائے، اور میرے پاک پیغمبر علیہ السلام دے زندگی پاک دا مطالعہ تے کر لو یار کیڑا دکھے جڑا میرے پاک پیغمبر علیہ السلام نو نہیں پہنچیا، کیڑی آزمائش جڑی پیارے پیغمبر علیہ السلام نو نہیں آئے، کتے محبوب دے گل پاک دے اندر کپڑے پاکے وٹ چاڑے جا رہے ہیں، کتے میرے آقا دے رستے پاک دے اندر کانٹے بچھائے جا رہے ہیں، کتے میرے محبوب پیغمبر دے رستے اندر گڑے کھودے جا رہے ہیں، کتے آقا سجدے دی حالت دے اندر نے آپ تے گندیاں اجریاں سٹیاں جا رہی نے، کتے پیارے پیغمبر علیہ السلام نو روح
روحانی طور تے پریشان کیتا جا رہا ہے، کتے جسمانی طور تے ستایا جا رہا ہے، اور اے گل اپنے دل و دماغ دیاں تختیاں تے لکھ کے لے جاؤ کہ اللہ ذوالجلال اپنے بندیاں دا امتحان جنہ زیادہ لیں گے اونا بندیاں نو اپنے قریب کر دے جان گے۔ اور بڑی بڑی پیاری مولانا ترجمانی کیتی ہے، فرماندے نے دنیا اندر تنگی دے، دنیا اندر تنگی دے تے خاص پیارے یاراں، کافر ظالم فاسق فاجر۔ وہ یہ دی جان چھڑ دے، ایک جگہ رہن دے، آواز ٹھیک آ رہی دی، بار بار نہ چھیڑے۔ کافر ظالم فاسق فاجر تے لوٹ دینی موج بہاراں، حضرت آدم کڈ بہشتوں تے کنے سال روایا، ویکھو حضرت نو نبی نے تے کنا دکھ اٹھایا، اور چیر دیتا زکریا تائیں، چیر دیتا زکریا تائیں، سارو تے رکھ آری، ایوب دے تن پائی بیماری تے کیڑ مصیبت باری، تے دور نہ جاؤ کیسرا کیسر رب دے دشمن، کیڑی نعمت ہے جڑی رب نے انہاں نو عطا نہیں فرمائی، کسرا کیسر رب دے دشمن۔ ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام آپ دے حجرہ مبارک دے اندر سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ، اللہ جتھے تیرے نبی دے یار لیٹے نے انہاں دیاں قبراں تے رحمت دیاں بارشاں نازل فرمانا، اللہ سانو نبی دے یاراں دا سچا یار بنا دے، نبی دے غلاماں دا سچا غلام بنا دے۔ پیارے پیغمبر علیہ السلام دے حجرہ پاک دے اندر جناب عمر آئے نے رضی اللہ تعالی عنہ، عجیب منظر پیارے پیغمبر دے حجرہ پاک دا، ایک پاسے سکا جا مشکیزہ لٹک رہے آئے، اور پیارے پیغمبر علیہ السلام کھجور دے موٹے موٹے پتیاں والے چٹائی بچھائیے تے میرے پاک پیغمبر علیہ السلام لیٹے نے، اور سونے اور ریشم نالوں نرم جسم میرے پاک پیغمبر علیہ السلام دا، اس مبارک جسم تے موٹے موٹے چٹائی دے داغ پہ گئے نے۔ جناب عمر نے ویکھیا اکھاں چو آنسو جا چمک اٹھے نے، عرض کر دینے سونے ادھر کیسر تے کسرا بے ایمان ظالم اللہ دے دشمن نے، اونا ظالمان دے تے کتیاں واسطے بھی ریشمی بستر نے، میری سرکار اللہ نے تو انو دعا جہانہ دیا سرداریاں عطا فرمائیاں نے، آقا لیٹ دے ہو تے تو آٹے جسم مبارک تے چٹائی دے داغ پہ جان دے نے، تے میرے آقا علیہ السلام فرما دے نے، اے پیارے عمر پہلی گال تے اے وے دنیا دے مال دنیا دی دولت اگر اللہ دے دربار اسی اپنے رب دی تقسیم تے راضیاں، انہاں نو اللہ نے دنیا دا مال دیتا ہے تے سانو اللہ نے اپنا جنت عطا فرما دیتا ہے۔ بلکہ مینوں یاد آیا قسمت دی گل ہے، نصیباں دی گل ہے کہ جدے حصے چ قرآن آ جائے، جدے حصے وچ صاحب قرآن آ جائے۔ ایک موقع تے نا انصار جڑے نوے نوے کو نوجوان مسلمان ہوئے سن، اجے پوری
پوری طرح حالات دا ادراک نہیں تے پتہ نہیں. آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی نے آپ دے جدوں آپ نے مال غنیمت تقسیم فرمایا تے ہن نوجوان وچوں کچھ کہن لگے یار لڑائیاں اسی کیتیاں نے, جنگاں اساں لڑیاں نے, تے نبی علیہ السلام نے پیسہ تیلا تے مالو منال سارا نویں مسلمانہ تے تقسیم فرما دیتا ہے. تے پیارے پیغمبر علیہ السلام نے ایک مختصر جا خطبہ ارشاد فرمایا. تے خطبہ پڑھ کے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے, انصاریو کیا تسی پسند نہیں کر دے لوکی مال لے کے جان تے تسی آمینہ دا لال لے کے جاؤ. کیا تسی پسند نہیں کر دے لوکی دنیا دا مال لے کے جان تسی آمینہ دا لال لے کے جاؤ. انصار دیاں چیخاں نکل گئیاں, اکھاں چوں آنسواں دیاں چڑیاں لگ گئیاں. عرض کر دینے سونیوں بس نوجوانہ کولوں غلطی ہو گئی ہے, ورنہ اے دے نالوں وڈی ساڈی خوش نصیبی کیڑی ہے کہ سانو آمینہ دا لال مل جائے. اور مولانا فرماندے نے 100 وار اسی ہاں راضی. مولانا عبدالباری صاحب ماشاءاللہ, حضرت یزدانی صاحب رحمت اللہ علیہ دے پتیجے کتھوں بڑی دوروں پتوں کی تو اڈے مہمان تشریف لے آئے نے. تے تہاڈی مہربانی تسی چانگی چوں آ گیا, تہاڈی یہ بھی بڑی مہربانی ہے. ہاں اللہ تانوں سلامت رکھے تے اللہ میرے بزرگاں دیاں قبراں نو منور فرمائے. ساڈی جماعت دے 2 عظیم ہیرے سن ایتھے, مولانا حافظ عبدالرشید صاحب جان دے ہو او جان دے ہو نا, مولانا عبدالرشید رحمت اللہ علیہ بڑے عظیم مبلغ اور عالم دین سن, اور حضرت یزدانی رحمت اللہ علیہ. اور اسی جدو ایتھے کتے آنا حویلی بہادر شاہ حضرت یزدانی رحمت اللہ علیہ, حضرت مولانا عبدالرشید رحمت اللہ علیہ, تے اسا ہسے نہ آکھنا اے لالاں دی جوڑی خیر نال آ گئی ہے, لالاں دی جوڑی آ گئی, کٹھے ہی رہندے نے, لالاں دی جوڑی آ گئی ہے. تے سونیا مالکا ساری عمر تیرا دین سناندے رہنے, یا اللہ انہاں نو جنت وچ بھی کٹھیاں کر دے. اللہ جی میں چانگے چ کٹھے رہنے جنت چ کٹھیاں کر دے, تے سانو بھی سارے انو نبی دے حوض کوثر تے کٹھیاں فرما دے. اللہ اپنے محبوب دی معیت تے قیادت اندر جنت الفردوس تے کٹھیاں فرما دے. 100 وار اسی ہاں راضی تے کریے شکر ربانا, ساڈی ونڈ محمد آئے, ساڈی ونڈ محمد آئے, او خاص حبیب ربانا. لوگ کرانو لے کر جاون, لوگ کرانو لے کر جاون, اٹھ بکریاں گائیں تے اسیں کرانو لے کر جائیے حوض کوثر دا سائیں. تے لوکاں دی دولت مکدی اج نہیں تے کل مک جانی. سیانے آندے نے خوب بھرے بھی ہون تے بہ کے کھائیے تے مک جاندے نے. اور لوکاں دی دولت مکدی آخر نو مک جاوے تے ساڈی دولت پاک محمد اللہ نال ملاوے.
میرے بھائی میرے برادر میں دس رہا ہوں پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی آپ فرماندے نے جنہ دکھ زیادہ آئے گا جنہیں امتحان زیادہ آن گے جنیاں پریشانیاں دین دی خاطر زیادہ آن گیاں اونا اللہ بندے نو اپنے قریب کردہ جائے گا اور مالک دا نظام ہے نا کہ دنیا اندر تنگی دے خاص پیارے ہیں یاران آزمائشاں دکھ ہی دکھ نے ادھر پیارے پیغمبر نالوں بڑھ کے میرے رب نو کسے نال پیار بولو کسے نال پیار او شخصیت او ہستی اگر میرے محبوب اشارہ کر دے تے اللہ احد پہاڑ نو سونے دا بنا دیں دے میرے محبوب نو رب والوں آفرے سونےوں اگر آکھو تے میں وادی بطحا نو تو آڈے واسطے سونے دا بنا دیا تے میرے پیغمبر دی سوچ کی ہے اللہم آہینی مسکیناً پیغمبر نو دنیا دے مال دا پیار نہیں اللہ دی قسم چنگ والے ہو جے میرے پیغمبر نو دنیا دے مال دی محبت ہندے دنیا دی دولت دا پیار ہندا مکے والے تے پیسے لے کے پیچھے پیچھے پھر دے سن اور لے کے آئے نا ایک آفر لے کے آئے ایک پیکج لے کے آئے آفر کیے کہنے لگے محمد صلی اللہ علیہ وسلم گالے وے کہ آ جڑا طریقہ تساں شروع کیتا ہے کہ میں اللہ دا نبی ہاں میں اللہ دا رسول ہاں میرے تے وہی آؤندی ہے یہ ہے وہ ہے گالے وے کہ اس بہانے اگر خدا نخواستہ اس بہانے اگر تو مکے دا چودھری بننا چاہنا ہے اسی تینوں بلا مقابلہ مکے دا چودھری من لینے ہم اگر اس طریقے نال کسے حسین و جمیل عورت نال نکاح کرنا چاہنا ہے اسی بغیر کسے ہیل و حجت دے اشارہ تو کر اسی تیرے نکاح وچ دے دے آنگے اور اس بہانے اگر خدا نخواستہ تو دنیا دا مال اکٹھا کرنا چاہنا ہے اشارہ کر اسی دولتاں تیرے قدمیں چ ٹیر کر دینے تے کائنات دے امام علیہ السلام چاندے تے دولتاں اکٹھیاں کر لیندے آپ چاندے تے دنیا دا مال جمع فرما لیندے آپ چاندے حسین و جمیل عورتاں اپنے نکاح وچ لے آؤندے پر کائنات دے امام علیہ السلام دا جواب سنن والا دے آپ فرماندے نے مکے والیو تواڈیاں چدراواں توانوں مبارک تواڈیاں دولتاں توانوں مبارک تواڈیاں عورتاں توانوں مبارک تسی تے چلے ہو عورتاں دی گل کر دے ہو چدراواں دی گل کر دے ہو دنیا دے سیم و زر تے مال و منال دی گل کر دے ہو میرے ایک ہاتھ تے آسمان دا سورج لیا کے رکھ دے ہو جڑی تواڈے وس دی گل بولو تو اڈے وس دی گل لیکن بفرض محال اگر تسی ایسا کر لو میرے ایک ہاتھ تے لیا کے سورج رکھ دیو میرے دوسرے ہاتھ تے لیا کے چن رکھ دیو میں سب کچھ کر سکنا ہوں پر اللہ دا حق والا پیغام سنان تو بعد آ سکدا چدراواں چکی پھر دیو پیسے چکی پھر دیو پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے عمر اسے اپنے اللہ دی رضا تے راضیاں کسرا کیسر رب دے دشمن عیش کرن من پاندے تے میرے آقا فاقیاں کولوں او پتھر پیٹ بنان دے
میرے بھائی میرے برادر، اللہ ذوالجلال ویخ اپنے بندیاں دا امتحان کس طرح فرماندے نے، اپنے بندیاں دیاں آزمائشاں کس طرح انداز کیے، فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ ذوالجلال فرما رہے نے اسی امتحان کرنے ہاں اپنے پیاریاں دا، مالک سونے ہاں کیڑے طریقے نال، فرمایا من الخوف کدی اسی ڈرا کے آزمانے ہاں، والجوع کدی اسی بھوک دے کے آزمانے ہاں، اور ایک گل اور بھی ذہن چ رکھو، اللہ دی قسم ہے میرے نبی دے یار انہاں ساری آزمائشاں چو گزرے نے، خود پیغمبر علیہ السلام تے پیغمبر علیہ السلام دے یار انہا آزمائشاں چو آپ پہ ہی گزرے نے۔ ایک دن کئی دن دے فاقیاں دے بعد نبی پاک علیہ السلام اپنے گھروں باہر نکلے، ارادہ کیتا، پروگرام بنایا، ذہن بنایا ابو بکر دے گھر چلنے آ، اور ابو بکر دا گھر نبی دا سوریاں دا گھر ہے، تے تانوں پتہ ہے سسرال والے جوائی دی دماد دی خدمت کر دینے چنگی مندی جنہیں جوگے ہون۔ پیارے پیغمبر علیہ السلام اپنے سسر جناب ابو بکر دے گھر دی طرف تشریف لے جان لگے نے، آپ دیاں نظراں پہیاں سامنے ہو جناب ابو بکر تشریف لے آ رہے نے، ملاقاتاں ہوئیاں، اے پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے ابو بکر کئی دن ہو گیا نے کھانو گھر شے کوئی نہیں سی، میں تے تواڈے ال جا رہا ساں۔ ابو بکر عرض کر دینے سونیو گھر ساڈے بھی شے کوئی نہیں، اسے لئی میں تواڈے ال جا رہا ساں، حضور میں تو آڈے وال جا رہے آزام۔ میرے آقا فرماندے نے ابو بکر آ پھر عمر دے گھر چلنے رضی اللہ تعالی عنہ، آ عمر دے گھر چلنے دوویں یار جناب عمر دے گھر دی طرف روانہ، اگوں جناب عمر تشریف لے آ رہے نے، ملاقاتاں ہوئیاں، الیک سلیک ہوئے، عمر اسی تیرے وال جا رہے ساں، ایس کم واسطے عمر عرض کر دینے سونیو گھر ساڈے بھی شے کوئی نہیں، میں تے تواڈے ال آن ڈیا ساں۔ ہن میرے آقا علیہ السلام فرما دینے ایک صحابی نے آؤ دے گھر چلنے ابو ایوب دے گھر چلنے اے تینوں یار کیسا منظر ہوئے گا، کیسا منظر ہوئے گا جدوں درمیان وچ مصطفیٰ ہونگے، سجے ابو بکر ہوئے گا تے کھبے عمر ہونگے۔ اور میرے آقا اکثر فرمایا کر دے سن پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی انج مسجد دے اندر تشریف فرمانے، انج ایک ہاتھ جناب ابو بکر دے ہاتھ وچ، ایک ہاتھ جناب عمر دا ہاتھ وچ، تے آپ نے انج انہاں ہاتھاں نو لہرایا تے فرماندے نے ہاکذا نبعث یوم القیامہ، آج میں آج اسیں کٹھیاں قیامت نو انجی سانو اٹھایا جائے گا۔ یار کوئی کسے مولوی دے ہاتھ ویچ ہاتھ دے دے، کوئی کسے پیر صاحب دے ہاتھ ویچ اپنا ہاتھ دے دے وے، اوہی نہیں کتے سنبھالے آ جاندہ، او دی اڈی زمین تے نہیں لگ دے، او دی خوشی دی انتہا کوئی نہیں، اور اونا دی قسمت دے کیا کہنے جنہ دے ہاتھ آمنہ دے لال دے ہاتھ ویچنے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان ابو بکر صدیق، شان عمر فاروق، شان عثمان غنی، شان حیدر کرار، شان صحابہ، قاری حنیف ربانی صاحب
پیارے پیغمبر علیہ السلام یہ تینوں یار جناب ابو ایوب انصاری دے گھر تشریف لے جا رہے نے، دروازہ کھٹکھٹایا، نبی دے یار نو بھی پتہ لگا، اہلن سہلن مرحبا جی آیا نو، میری قسمت جاگ پئی، کائنات دے امام تشریف لے آئے۔ ساڑھے گھر مولوی صاحب آ جان تے خوشی نال پھلے نہیں سماندے، تے جدے گھر آمنہ دا لال چل کے آ جائے، محبوب خدا چل کے آ جائے، ملاقاتاں ہوئیاں۔ حضرت ابو ایوب عرض کر دینے سونے ہو تسی تشریف رکھو، تے کھجوراں نا مختلف قسم دیاں، کوئی سکیاں، کوئی تازہ، کوئی نرم کھجوراں لے آکے حضور دے سامنے رکھیاں۔ آج جی میں تو آٹے ہوٹلاں والے ہوٹل تے کھانا کھان ٹور جاؤ نا، وہ لے آکے سلاد سامنے رکھ دینے، دھیانے لگو، ہاں دھیانے لگو۔ جناب ابو ایوب دا دل کردہ ہوئے گا کسے بہانے میری سرکار میرے گھر بہتی دیر بیٹھے رہیں، زیادہ دیر میرے گھر دے اندر ٹھہرن مصطفیٰ۔ بلکہ میں قربان جاواں، مینوں یاد ہے ایک صحابی نا نبی علیہ السلام دے گھر تشریف لے آئے، دروازہ کھٹکھٹایا تے آپ فرماندے نے السلام علیکم، اگوں کوئی جواب نہیں آیا۔ ہن سنت طریقہ والا کی ہے کہ کسے دے دروازے تے کھڑے ہو کے ایک دفعہ کو السلام علیکم، نہیں کوئی آیا انتظار تھوڑا جا کرو، پھر نہیں آیا پھر دوسری دفعہ السلام علیکم، نہیں آیا پھر تیسری دفعہ السلام علیکم، نہیں آیا واپس پلٹ جاؤ، ہو سکتا ہے مصروف ہوئے، ہو سکتا ہے کاری نہ ہوئے، ہو سکتا ہے کوئی اور مسئلہ ہوئے۔ تے ہون چکے ساڑیاں بلڈنگاں انیاں عام اور زیادہ اور بڑیاں ہو گئیاں نے، باہر کھلو کے پاہمیں 6 دن السلام علیکم آندے رہو، اندر پتہ ہی نہیں لگنا۔ ہن او دا متبادل اے وے کہ بیل لگی ہے باہر دروازے تے، بیل دیو، ایک بارم بیل دیو، کوئی نہیں آیا، پھر ٹھہر کے دوسری بارہ، پھر ٹھہر کے تیسری دفعہ، اگر پھر بھی نہیں کوئی آیا واپس آ جاؤ۔ ساڑھے کئی پرونے انج دے ہوندے نے، او بیل تے انگوٹھا رکھ دے نے تے ایسا رکھ دے نے یا بیل سڑ جائے یا اندروں باہر کوئی آ جائے۔ اے طریقہ نبی والا نہیں۔ میرے آقا باہر دروازے تے تشریف فرمانے، آپ فرمان دینے السلام علیکم، کوئی جواب نہیں آیا، تھوڑی دیر ٹھہر کے پھر آقا فرمان دینے السلام علیکم، نہیں جواب آیا، پھر آکھے السلام علیکم۔ انی گل کہہ کے حضور واپس ٹور پہ تے صحابی سنن ڈے سن۔ جدو ویکھیا نا بھی نبی پاک واپس ٹور پہ نے، جلدی نال دروازہ کھولیا، حضور تشریف لے آؤ، اہلن سہلن جی آیا۔ آپ فرماندے نے میں 3 دفعہ سلام بلایا تے تو جواب نہیں دیتا، تے میں سمجھا گھر نہیں اسی واپس ٹور چلے ہاں۔ ہن صحابی دا ذوق ویکھو کنا ہے۔ عرض کر دینے اللہ دے پیارے نبی جی تسی فرما رہے سو السلام علیکم، گھر والے ہو تواڈے تے سلامتی ہووے، گھر والے ہو تواڈے تے سلامتی ہووے۔ آقا میں سنن بھی ڈیا سان تے میں جواب بھی دین ڈیا سان، پر میرا دل کردہ سی تسی بار بار میرے گھر واسطے سلامتی دیاں دعاواں کر دے رہو۔ میں قربان جاواں، ایتھے پیارے پیغمبر علیہ السلام نو بٹھایا، سوچ ہوئے گی، ذہن ہوئے گا آقا زیادہ تو زیادہ دیر میرے گھر دے اندر تشریف رکھن، حضور تسی کھجوراں تناول فرماؤ، میں تو آڑے واسطے کھانا تیار کرنا۔ پیارے پیغمبر علیہ السلام کھجوراں کھا رہے ہیں، تھوڑی دیر تک جناب ابو ایوب نے کھانا تیار فرما دیتا ہے، تے صدقے جاواں کھانا مصطفیٰ دے سامنے لے آ کے رکھیا۔ اور چنگ والے ہو میرے پاک پیغمبر علیہ السلام آپ دی زندگی تے نظر دوڑاؤ تے غور کرو مصطفیٰ نے کیسی پیاری زندگی گزاری ہے۔ پیارے پیغمبر نے گھر والیاں نال، اپنیاں بیٹیاں تے بیویاں نال محبت دی کنج انتہا فرمائی ہے۔ آپ نے ایک روٹی پھڑی، اس روٹی دے اتے کچھ سالن رکھیا تے آپ فرمان دینے ابو ایوب میری فاطمہ بھی کئیاں دنوں دی بھوکھی بیٹھی ہے،
جا میری فاطمہ نو دے کے آ اولاداں والیو اللہ نے ماپیاں دے دل چ اولاداں دا پیار ہی کچھ انوکھا پایا یعنی پیغمبر علیہ السلام نے خود بھوکاں برداشت کیتیاں اماں جی عائشہ فرماندیاں نے زندگی پر میرے پیغمبر نے جوواں دی روٹی نال کدی رج کے پیٹ نہیں بھریا حضور علیہ السلام تے قرآن نازل ہو رہا فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ کیا دیو آواز میری پہنچ رہی ہے آواز پہنچ رہی ہے سپیکر نہیں چلتا ہن تہاڈا پروگرام اصل چے وے ایدا ارک کڈو ہاں کیوں آصف مرضی ہے تہاڈی میری واری آئی تے گھگو بول گیا ہے ہاں میری واری آئی سپیکر بند ہو گیا چلو بہرحال میری آواز اللہ کرے تواڈے تک پہنچ دی رہے میں تانوں زیادہ امتحان چ نہیں پانا چاہتا توجہ میرے ور رکھنا میں ایک دو باتاں کہہ کے اجازت چاہاں گا اللہ ذوالجلال فرماندے نے اساں آزمان ہے اساں امتحان کرنا ہے کادے نال من الخوف کدی ڈرا کے والجوع کدی بھوکیاں رکھ کے ونقص من الاموال والانفس والثمرات میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے بھوکیاں رہ کے بھی نبی دا ساتھ چھڈیا موسیٰ علیہ السلام دے ساتھیاں من سلوے کھا کے تے جدو آئی نا لڑن مرن دی واریوں نے فَذْهَبْ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا تسی جا کے لڑو ساڈے کولوں نہیں جے کام ہوندا حضرت موسیٰ فرماندے نے جاؤ تے صحیح ایک بارا منہ تے بکھاؤ انہاں نو اللہ انہاں تے تہاڈا روح پا دین گے انہاں آگیا موسیٰ ایویں کھپ دے رہو گے پریشان ہوو گے 100 ہتھ رسا تے سرے تے گنڈ تو لڑتے تیرا رب لڑے ساڈے کولوں لڑیا جاندا وہ جنہاں نو ویلیاں کھان دی عادت پہ جائے مویا مر گیا لڑنا جا کے واہ نبی دیو غلامو تہاڈی عظمت تو صدقے جاواں سفر چ جا رہا نے تے حالت کیے دشمن نہ لڑن لئی جا رہے نے تے کیفیت کیے صحابی آندے نے ایک کھجور ایک فوجی نو ایک دن چ کھان واسطے مل دیئے اور پھر ایتھے ہی بس نہیں کھجوراں مک گئیاں اسی کھجوراں دیاں گٹکاں چوس چوس کے گزارا کر دے تے دشمن نال جا کے جنگاں لڑ دے حالت کیفیت ایوے اور پیارے پیغمبر اس دے باوجود آپ دے یاراں نے میرے نبی دا بولو ساتھ چھڈیا پیروں ننگے تے پیٹوں پکھے اے تن دوالے لیرام اے نال نبی دے نس دے جامن تے کارن جنگ شریرام بھوک لگے تے پتر درختان اے توڑ شتابی کھاندے تے جس دم سونے دا چہرہ ویندے پھر فاقے یاد نہ رہندے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نو امتحانہ چو گزارے آگیا پریشانیاں تے دکھاں دا انہاں نو سامنا کرنا پیا کائنات دے امام علیہ السلام نے خود امتحانہ چو اپنے آپ نو گزارے اور ساتھیوں ذرا غور کرنے والی گل جے نوٹ کرنے والی گل جے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اپنے اونا غلامہ اونا جانسارہ نو کیسی عزت بخشی ہے کہ جنہاں نو نبی نے اپنا خطیب تے مبلغ بنا کے یمن دی طرف روانہ فرما دیتا ہے
یمن دی طرف پیارے پیغمبر علیہ السلام حضرت معاذ رضی اللہ تعالی عنہ آپ نو آواز دیتی، آپ نو بلایا، آپ فرماندے نے معاذ جی اللہ دے پیارے نبی جی، فرمایا معاذ میں تینو یمن دا مبلغ بنا کے بھیجنا چاہنا وا جی اللہ دے نبی میں حاضر ہاں، جو آرڈر تو آڈا، جو حکم تو آڈا، تے پاک کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے غلام نے جان دی تیاری فرما لئیے۔ ہن آمینہ دے لال جناب معاذ نو الوداع کہن واسطے تشریف لے جا رہے نے۔ اندازہ کرے آجے میں کہا کرنا مولویانو حقیر نہ جانیا کرو، پر مولوی بھی اللہ کرے مولوی ہوئے، آمین تے کہہ دے۔ عالم بھی عالم ہوئے، ساڑھے ایک دوست نے عالم ہوئے عالم لوہار نہ ہوئے، عالم ہوئے اور عالم ہوئے تو پھر رب نے وہ مقام عطا فرمایا کہ میرے مصطفیٰ نے فرمایا سی کہ میری امت دے علماء نو اللہ نے نبیاں دا وارث بنا دیتا ہے۔ معمولی مرتبہ نہیں، معمولی شان نہیں، معمولی مقام نہیں، اللہ ذوالجلال نے نہ شان عطا فرمایا۔ تے رب العالمین دے پاک پیغمبر کیسا عزت عظمت دے نال نوازن دا ارادہ فرما رہے نے۔ اینا طالب علمانو، اینا دین دے خادمانو، ساری رات اللہ دا قرآن سن دیا، ساری رات قرآن سنا دیا، اور یارو ساری رات بلکہ ساری زندگی سفر دے اندر گزار دین دے، کدی دن کتے راتاں کتے دوپہر دیاں گرمیاں، کتے راتاں دے سناٹے، کتے سفر دیاں صحبتاں، کتے سفر دیاں پریشانیاں، تے اسی پولے جے مونن کہہ کرنے اوے کیڑا کوئی ایڈا مار کا مارن ڈھینے۔ نبی پاک انہاں دی اہمیت دا خود امت نو سبق دے رہے نے۔ حضرت معاذ رضی اللہ تعالی عنہ آپ جان واسطے تیار ہو چکے نے، آقا الوداع کہن واسطے تشریف لے جا رہے نے۔ غلام شاگرد صحابی سواری تے بیٹھے نے، تے دوواں جہاناں دا سردار نال پیدل چل کے جا رہے آئے، معمولی شان نہیں۔ عرض کر دینے سونےو آقا تسی ہو، غلام میں وہاں، استاد تسی ہو، شاگرد میں وہاں، نبی تسی ہو، صحابی میں وہاں، آقا تسی ہو، نوکر میں وہاں۔ اللہ دے پیارے نبی جی میں سواری تے ہواں تے تسی نال پیدل چل دے ہوو، محبوب گل پھب دی نہیں پر آرڈر مصطفیٰ دائے نا۔ آمینہ دے لال پیدل جا رہے نے تے ماں سواری تے تشریف فرمانے، میرے نبی نے دسے اپنے عمل تو، اور جڑے ساری زندگی دین واسطے وقف کر دین، اپنی زندگیاں قرآن و سنت دی دعوت واسطے وقف کر دین، اور ندیاں خدمات نو یاد ہی رکھنا چاہیے ہے، اور ندیاں خدمات دا اے دنیا دے اندر اعلان ہی کرنا چاہیے۔ اور چنگ والے ہو کہ ویکھ لینا دین دی برکت ہے، اللہ دے قرآن دی برکت ہے۔ حضرت یزدانی دنیا تو چلے گئے نے، آج جتھے اللہ دا قرآن سنایا جا رہا ہے، پیارے پیغمبر دی سنت دا تذکرہ کیتا جا رہا ہے، اور میرے پاک پیغمبر دے صحابہ دی رفعت دے چرچے ہو رہے ہیں، اوتھے نبی دے یاراں دے غلام جناب یزدانی دے بھی تذکرے ہو رہے ہیں۔ اس واسطے دوستو دنیا دے اندر اپنے مالک نو راضی کرنے واسطے، اپنے خالق نو راضی کرنے واسطے، اپنی زندگی بنانے واسطے، میں آنا اس تو بھی اگلا سٹیپ ہے اپنی آخرت سنوارن واسطے۔ سونیوں دین نال دین والے نال، قرآن نال قرآن والے نال، اللہ نال اللہ والے نال اپنا دل لگا، اللہ والے نال پیار پا،
اللہ والیاں نال محبت کر، اے دنیا چ بھی عزت ملے گی، اللہ قیامت نو بھی عظمتاں نال مالا مال فرما دیں گے۔ ایک صحابی نا نبی علیہ السلام نو آ کے کہن لگا حضور اے میرا بھرا یہ ہر ویلے تواڈے کول ہی بیٹھا رہندا ہے، کوئی سکھدا سکھاندا رہندا ہے، کوئی سندا سناندا رہندا ہے، تے سونیو اینو آکھو کو کام شم کریا کرے، میرے نال جا کے کو ہاتھ پوایا کرے۔ اللہ دے پاک پیغمبر جی ایتھے ہی بیٹھا رہندا ہے۔ تے نبی پاک نے جواب پتہ کی دیتا ہے؟ آپ فرماندے نے تینوں کی پتہ ہے اے دی وجہ تو اللہ تینوں رزق عطا کر رہا ہے۔ نبی پاک دا فرمانے گرامی کی پتہ ہے اے دی وجہ تو اللہ تینوں رزق عطا کر دے پیار، و دین نال دین والے نال پیار کر، میرا دعوی نبی دے فرمان دے مطابق اللہ تیرے رزق وچ رحمتاں تے برکتاں پیدا فرما دیں گے۔ تقدیر مرکزیہ جمعیت اہل حدیث آقا عبد العلیم یردانی صاحب، خطیب عالم اسلام علی فرقانی صاحب۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ۔ اور امتحان بھی معمولی امتحان نے، اینج سولی تے ٹنگن لگے دے نبی دے یار نو، سولی تے چاڑن لگے تے پتہ کی آندے نے خبیب چلو بہتی گل نہیں، ایک واری بس اینی گل کر دے کہ کاش میری جگہ تے محمد ہوندے صلی اللہ علیہ وسلم تے میں بچ جاندا۔ کتھے مکہ کتھے مدینہ، تیری تھاں تے انہیں آ نہیں جانا، تے اینی گل کہن نال تیری جان بچ جائے، تے ہور تینوں کی چاہیے دا۔ تے نبی دا غلام کہن لگا ہوئے چلے ہو تو انہوں پتہ ہی نہیں، تسی تے ایڈی وڈی گل کرن دے ہو، میری محبت تے میرے ایمان دا انداز ویکھ لو، میں اے بھی نہیں چاہندا میری سرکار مدینہ پاک دے اندر تشریف فرمانے، میں مکے دے اندر تے میں اے بھی نہیں چاہندا مدینہ چ میرے پاک پیغمبر دے پیر مبارک دی تلی اندر ایک کانٹا چوبے تے بدلے اندر مکے چ مینوں موت و رہائی مل جائے، میں تے اے بھی پسند نہیں کردا، میں تے اے بھی برداشت نہیں کردا میری سرکار دے پاؤں مبارک دے اندر ایک کانٹا بھی چب جائے۔ اور اے کوئی تے وجہ دشمن نے سولی تے ٹنگن دا ارادہ کر لیا تے میرے پیارے خبیب نے اپنے مالک نال تاراں جوڑیاں نے تے آندے پتہ کی نے اے اللہ نبی اپنے نو اے دئی سنے ہاں میرا مکے والے اصولی دیتا تے یار خبیب جو تیرا کچھ پرواہ نہیں میرے تائیں جے میں مارے اجاماں سر صدقے نظرانہ کر کے میں قرب حضوری پاواں۔ اور اے اللہ دے پیارے نبی جی میرا قصور کوئی نہیں، میرا جرم کوئی نہیں، میرا گناہ کوئی نہیں، جرم کیے ایسے جرم تھی مینوں پائے لاون میں کیوں تیرے سنگ لایا، کیوں میں واحد رب پجندہ بس اے نے جرم خطایا۔ یاری لائی خبیب اجئی، اللہ انج دا پیار سانو بھی نصیب فرما دے، یاری لائی خبیب اجئی و جند جاوے تاں جاوے نا پر فرق محبت اندر ہرگز ہرگز آوے۔
یعنی پیغمبر علیہ الصلوۃ والسلام دے منن والیانو، حضور دے جان نثارانو، آپ دے حبدارانو ہر قدم تے امتحان، آزمائشاں، پریشانیاں دا سامنا کرنا پہندا، اور خصوصاً علماء کرام دی جماعت جو پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث دے خادم نے، اور اس پیغام نو کر لوگاں تک پہنچان واسطے ہر وقت کمر بستہ نے، اور انشاءاللہ الرحمن حضرت یزدانی نہیں رہ، اسی نہیں رہنا، ساڈیاں نسلاں او نہیں رہن گیاں، انہاں دیاں نسلاں انشاءاللہ اس سلسلہ توحید و سنت والا چلدا رہے گا، اور کتاب و سنت دا پیغام پوری دنیا تے پھیلدا رہے گا۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے آنو پیغمبر علیہ السلام دا سچا تابعدار بنائے، اور کتاب و سنت دے مطابق اللہ سانو زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے۔